دان دا سٹھان بلوئی دا بجلی دان مصور کتوانے دا شالیمار پیرتے حاضر آن مصور کتوانے دا شالیمار آگیا چھے آن مصور کتوانے دا شالیمار تلے دان بھائی منیر وی جی دا اوتے دان بھائی عابد چوہان دا تلے پالڈی استاد لیٹی جو یا اوتے پالڈی استاد تکی چاون کسور بلائے استاد شوکر میو پہلا پہلا پارٹی تو کی چون کا سور بلایا دان نیلا دان دابا چوہان دا وین ہو گیا جی ماشاءاللہ جی ماشاءاللہ ایک جوڑ بھجا دیا دوست مار دل مجھو نبیہ زور ماری رکھیا سعید بلوچ دا پھٹ گیا تے نانا منواز چیلے دا گیا تلے دان بھائی غلام عباس سیال دا گڑ دا چھوٹا لگ گیا پالٹی استال لٹی جو یا استال سر فرا ڈوڑیان جل سمال عابد بھائی حاجی صاحب ملک فاض صاحب حاجی عباس صاحب کیا حال ہے ٹھیک ہو ماشاءاللہ گڈے چاس کرا سٹی اگلے آتے ہیں انجے گا لینا غرور کا سر نیچے ہوتا ہمیشہ ہاں تو سی جی آئے کھڑے ہو ادھر سر کوپ جی آیا کھڑا تلے دان ملک فاروق کھنڈو ادا پیلا جوڑ بھائی جل سے دا ہے وترین آگے پالٹی تکی چاون کسور بلویا شوکت نیو دان پیلا دان دوتے دان بھائی سڑی دا جوڑ منگ منگا کے جوڑ اوتے دان دا حیات کھیڑے دا شبان کھیڑے دا نزید کھیڑے دا آگیا رنگ پر کھیڑے تو مرے نا پالٹی آگیا سال لٹی جویا مانی موچی اوہ آئی لو کھیڑے ہاں تو سی دان تا جو وہ مرو دان تلے فاروق کھنڈو ادا پیلا اتدان بھائی آگیا جی نظیر کھیڑے دا
تلدان بھائی فروخ کھلو چھوٹو کے چھوٹو کے پکی چھو تلدان پیلا ہوتا دا مصور کی تمہانے دا شالی مار لگ گیا پالتی آگئی جی تکیت چاون کسور بلویا تلدان بھائی فول گلاب اتدان شاہین شالی مار جنڈی کوئی نہیں ہوئی نورنگ جہانے دی قسم چا دینا بھائی مائیں کیرتوانے نو اچھوے بلوئے تے دان دے کنے دے اپنی ڈھکی ہے کیرتوانے دی مائیں ماں رفیق آکھے سرفراز پورا چڑھیا ہی نہیں انہاں دان چھوڑ دتا مائیں تینو اعلانیا تے پیا کہ بندے ڈاؤٹ کر ہوے رفیق کولو کر سکدا مائیں پگڑی دے تے پیا 5 منٹ دا ٹائم دان چھوڑن تے چھوڑ السلام علیکم استاد سرفراز ڈڈیانہ صاحب اجاز بلوئی نو ظفر بلوئی نو بھائی پھول گلاب دی مبارک ہوے انہاں دی دوئی واری فرقی دھاگا نہیں چایا حقیقت گل ہے آپا خوشامد نہیں کرے نے انہاں دی فرقی دھاگا نہیں چایا حال استاد لات رکھدا ولے انہاں جاندا کیتا پہلے جاندا کیتا دوئی واری جاندا کیتا ہن وات اعلان کرایا میں کہ چلو شگلا ویکھ لئیے انہاں دی فرقی دھاگا نہیں چایا اور بھائی ڈھیر ڈھیر مبارک ہو اجاز بھائی بھائی پوری پارٹی نے بھائی میرے تر کبیر والا ضلع خانبان علاقہ بابا پور امبھال تے لاکیا واجی وا دوئی پٹیا جان کی لاوا نبی اللہ کھڑویا نا یار مینوں استاد شوکت میو آ کے میں کوئی اپنے طرف اعلان کیتا ہے جماعت نہیں چاچا میں تیرے وسے شبان کھیڑے دا حیات کھیڑے دا وڈا جا رہے بولا نہ پایا کرو کھیڑے ہوں مرے ویڈیو ویک کھیڑے ہیں اللہ وڈا اللہ اللہ کو شیر کالا دیا
جیتے ہیں مائے آٹھ بجے آؤ سلام عليكم سلام عليكم سلام عليكم سلام عليكم سلام چھوٹی کلا ہے سوني شوت تھئی لڑکی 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 ਚੰਗਾ